218 دی دھرتی تے دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ ایہہ کیہڑا منڈا ودھ کے کرے گا حملہ، کیہڑا کرائے گا بلے بلے۔ کہ لوہے ورگے لٹھاں اتے مارن تکڑے جتھے۔ آؤ فیر ایس سمیں ٹرائی کردا ہے خطرناک جاپھی۔ اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں۔ آؤ پوائنٹ 464 سمندری دے حصے جڑدا ہے، اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ اپنی ٹیم واسطے ودھیا پوائنٹ جوڑدا ہے منڈا۔ چل وی آ گیا ریڈ پاؤن واسطے، تیار بر تیار کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں 218 دی دھرتی، چار جاپھیاں دی چین۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کہ سجی کنی والے نال ہوئے گی یا کھبی کنی والے نال، کیہڑا کرائے گا بلے بلے۔ آؤ فیر کہندے کنی توں کردا جاپھی ٹرائیاں، پر دیکھدے آں اک انک ہور اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا، 218 دی دھرتی دے حصے۔ ایدھروں فیر ریڈ پاؤن واسطے تیار بر تیار کھیڈ میدان دے اندر 464 سمندری دی دھرتی ولوں۔ آؤ جی ٹیماں کٹاں کر کے آؤ جی، 39 تے 228 دونے ٹیماں گراؤنڈ آ، 39 تے 228۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر، 64 سمندری دی دھرتی۔ آؤ کیتا ٹچ، پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑیا، 464 سمندری دی دھرتی دے کھاتے، ثقلین ڈوگر دی ٹیم دے کھاتے۔ فیر کبڈی پاؤن واسطے ودھیا ہویا کھیڈ میدان دے اندر۔ آسمان دی پئی ہوئی کبڈی، 218 دی دھرتی۔ ایس سمیں آسمان اگیوں خطرناک جاپھی، 464 سمندری۔ آؤ پوائنٹ دیکھیا جائے گا، آفیشل دا فیصلہ کہ ریڈر دے حصے۔ ایدھروں فیر پائے گا کبڈی 464 سمندری ولوں۔ تیار بر تیار ببر شیر کھیڈ میدان دے اندر۔ کہ اودوں بڑی رت سی، جدوں پیو دی من دا پت سی، ہتھاں دے وچ ہتھ پا کے بوہڑ دی ٹھنڈی چھاویں منجے ڈاہ کے۔ اور اک پوائنٹ ہور 464 سمندری دے حصے۔ ایدھروں فیر پائے گا کبڈی 18 دی دھرتی ولوں کھیڈ میدان دے اندر۔ افضال دی پئی ہوئی کبڈی، 218 ولوں کھیڈ میدان دے اندر۔ آؤ دیکھدے آں فیر کنی توں جاپھی لگا، پوائنٹ اپنی ٹیم 464 سمندری دے حصے جوڑدا ہویا۔ اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی 464 سمندری ولوں کھیڈ میدان دے اندر۔ موہرے چار جاپھی 18 دی دھرتی دے، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ آؤ فیر کنی والا منڈا کردا ہے ٹرائی اور ٹیکنیکل پوائنٹ کہ ریڈر دے حصے جوڑدا ہے، اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ فیر پئی ہوئی ہے کبڈی 18 ولوں کھیڈ میدان دے اندر۔ کہ مجھاں چنگدے کھان بدام گبھرو، کھیڈدے کبڈیاں ڈنڈ بیٹھکاں کڈھدے، جیندے رہن ماواں دے پت سوہنے، کھیڈ میلے پنجابیاں دے سدا رہن لگدے۔ آ اک ہور جٹ پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ آؤ جی، جلیاں ٹیماں میرے گراؤنڈے آ جاؤ، اتلے دونے کبڈی کلب گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ آؤ فیر کردا منڈا ٹرائی، کھچ پھڑ کے ڈھاہن والی گل کردا ہویا کہ تینا پائی جو پریت کبڈیے نی، تینوں پنجابی سدا ہی نبھان گے۔ لکھاں توں کروڑاں دی بنا دتا تینوں، آن والے سمیں چ ارباں دی بنان گے۔ بھولا گجر جی، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی، بھولا گجر، چک نمبر 470۔ آؤ فیر کہندے بھردا ہے بگلاں۔ آؤ جی، اتلیاں دونے ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی، اتلے دونے کبڈی کلب گراؤنڈے اپرو۔ آؤ جی، 228 تے 39، ٹیماں گراؤنڈے آ جاؤ، 228 تے 39۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر 464 سمندری دی دھرتی ولوں۔ او منڈا فیر گٹ پھڑن دی کردا ٹرائی، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے۔